مسلم شریف دی ایک حدیث پاک ہے کیڑی کتاب مسلم شریف سیاست دی کتاب او دے وچ ایک روایت ہے بڑی پیاری او دا مفہوم پیش کرنا کہ اللہ تعالیٰ دے ایک فرشتے ہیں حضور فرمائندے جڑے اس دنیا وچ پھردے نے جتھے انہاں ذکر والے بندے لبدے رب دیاں تعریفاں والے لبدے رب دی گل کرن والے لبدے اے فرشتے اوتھے آ جائے سبحان اللہ تے جڑے پہلو آمدے نو پچھلے انویں بات بولیندے آ جاؤ ایتھے بڑا کچھ ہے اے جا بھی بابرکت ہے جتھے اللہ اور اس رسول دا ذکر اچھی آنکھو سبحان اللہ اے کانویں بابرکت ہیں جڑے سرکار دا اور سرکار دے رب دا ذکر سنن وہ زبانہ قابل دید ہیں جنہوں نے شرف ہو وہ فرشتے آتے ہیں آ جاؤ ساڑھے واسطے بہت کچھ ایتھے ہے فرشتے اکٹھے ہوندے میرے آقا فرمایا بات کو اس جا تو آسمان تک جتنا فاصل ہے او اللہ تعالیٰ دے فرشتے اتنے اکٹھے ہو جاندے نے اتھے جو بری جاندے سبحان اللہ او بری جاندے ہے کمال کے نور برسل شاہ ولی اللہ محدث دہلوی نے فیوز الحرمین نے چلی وضاحت کی تھی ورنہ میں بڑیاں محفلاں ویداں اتھو نور پہ نکل دے ہوندے آسمانہ تک جا رہے ہوندے تے تو اپنی قسمت تے ناز کیتا کر خاک دا ایک چھوٹا جہا پتلا حضور دے امتی ہونے دی وجہ تو ان شرف اتنے ملے جتھے او دعوت محبوب دا نام لینے اتھے میرا رب فرشتیاں دی بارات بھیج دے اچھی آنکھ سبحان اللہ تے ایدار کر دیا ہوں خاک مگر عالم انوار سے نسبت ہے ہوں خاک مگر عالم انوار سے نسبت ہے کچھ بھی نہیں لیکن سرکار سے نسبت ہے میں کچھ بھی نہیں لیکن سرکار سے نسبت ہے اور میرے آقا فرمائندے جس نے اتنا سن بڑھ چھڑ دے تے رحمت دیاں چادراں تنی رکھ دے تے جس لئے وہ ذکر دی محفل مقدی ہے اے وقت اتھو واپس جاندے ایک گال بڑی سننے آلی ہے کام ساری زندگی کر دے ہو جڑی محفل شرکت کر دے ہو ایک اپنا ہی اس دا خالق کائنات نے رتبہ رکھے وہ واپس جاندے نا فرشتے میرے رب نو حضور فرمایا بول کوئی نہیں تے رب فرشتے ہیں کو پوچھتے ہیں میرے فرشتے ہو کی تو آ رہے ہو یا اللہ آج فلاں جگہ تے تیرا ذکر ہوئے تیری پاکی بیان ہوئی ہے اسی اتھے گئے ہیں یسبحونک یا اللہ تیری تسبیح بیان کر دے پہ ہیں وَيُحَمِّدُونَكَ تیری تعمید بیان کر دیا وَيُحَلِّلُونَكَ یا اللہ تیری عبادت دے تذکرے کر دیا تیریاں گلہ کر دیا تیریاں باتاں کر دیا وَيَحْمُدُونَكَ تیریاں تعریفاں کر دیا یا اللہ سے انہوں نے گلہ سن دے رہے ہیں اتنے رحمت دی چادر کیتی رکھی ہے میرا رب پوچھ دے وہ بندے کی یاد دے یا اللہ تیریاں تعریفاں تذکرے کر دیاں تے کچھ تے تو منگ دے بھی ہیں ہون اچھی آکھو سبحان اللہ تے تو منگ دے بھی ہیں دعا ہے اللہ تعالیٰ ساڑھی محفل نو وہ محفل بڑا یا اللہ تے تو منگ دے ہیں وَيَسْعَلُونَ کچھ سوال کر دے ہیں کی فرمایا ہوتے تو تیری جنت دا سوال کر دے میرا رب فرمائندہ ہے انہوں کیڑا میری جنت ویکھی ہے ایک اللہ حضور دی زبانی مکالمہ سنو جنت تو نہیں ویکھی میرا رب فرمائندہ ہے اگر وہ جنت ویکھ لیں تے وات فرشتے دن وات یا اللہ وہ بالکل ہی وہ جنت مشتاق ہو جان شوق رکھنو تا بڑا اللہ تعالیٰ فرمائندہ گواہ ہو جاؤ میں انہوں دے چھڑی جنت
گل اگے چلدی پئی ہے یا اللہ او تے تو پناہ بھی منگدے ہاں کیدی فرمایا فرشتے عرض کرتے ہیں دوزخ تو فرمایا انہاں کو دوزخ ویکھی ہے نہیں یا اللہ جے ویکھ لیں تے یا اللہ مڑو ڈیر گناہ فرمایا گواہ ہو جاؤ میں انہاں دوزخ تو دور کر دیتا فرشتے ویکھیا بڑی رحمت ہوئی ہے اس تے ہن فرشتیاں وچوں ایک ہی بندے دی گل وکھری پوچھی سبحان اللہ فرشتے پوچھتے ہیں یا اللہ اتھو ایک بندہ لگیا بڑا گناہگار بندہ عبد خطا اتھو بڑا گناہگار بندہ لگیا تے اتھو کو محفل ہوندی پئی ہے ذکر رب دا کردے پیاں تے اس اگے انجے اتھو ویکھاں تے صحیح کی سبحان اللہ او انجے تھوڑی دیر رک گیا محنت پوری ہو گئی اگر گل سمجھ آ گئی یا اللہ بندہ بڑا گناہگار ہے تے اندے راہ ویندا تھوڑا جہا روک گیا کوئی ذکر دی نیت نال آیا ہویا کوئی نہ آئے تھے انجے لگوا تے اوتھے روک گیا یا اللہ دا کی کرنا ہے میرا رب فرمیندا ہے گواہ ہو جاؤ انہاں دے صدقے ان بھی بخشیا کیوں ہم القوم لا یشقا بہم جلوسہم جڑے میں یاد کرن او ایڈی بخت والی قوم ہوندی ہے میں انہاں دے گواڈیاں بھی کدی محروم نہیں رہن او گواڈی تے بن گیا ہے فرمایا چل انہاں دی وجہ تو انہاں دی چنگیاں دی جڑی نسبت ہوندی فائدہ دیندی ہے کہ نہیں دیندی اس واسطے سنی تجویز دیندہ ہے کہ اللہ دے ولیاں نال پیاریاں نال محفلاں نال تذکیاں نال قرآن و حدیث نال محبت کیتی کر شامل ہویا کر میرا رب خالی نہیں رکھدا کہنیاں چنگیاں چنگیاں نال لالو یاریاں چنگیاں چنگیاں یاریاں چنگیاں چنگیاں نال لالو یاریاں مشکلاں آسان ہو ساریاں مشکلاں آسان ہو ساریاں عبدالحق محدث دہلوی فرمائندے آپ فرمائندے میرا تجربہ ہے جڑے حضور دے محفل میلاد منعقد کر دینا انہو امان فی ذالک العام و بشرا عاجل بلیل البغیت والمرام پورا سال امان چران دیتے انہاں دیاں دعاواں بھی بڑیاں قبول ہوتی